ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ وبارك وسلم وصل عليه أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا ماں پیو دی خوشبو اللہ وکھری بنائی
خوشبو اللہ وکھری بنائیے اے آؤندی اس نوں جس دے دل دی صفائی ہے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دی ذات گرامی واسطے خاص ہے۔ انگنت لا تعداد بے شمار درود و سلام جناب امام الانبیاء امام المرسلین خاتم النبیین شیماں دے ویر جگاں دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے حضرات الحمدللہ رمضان المبارک دا تیسرا خطبہ جمعۃ المبارک ہے۔ اللہ دا کروڑوں بار شکر ادا کرنے ہاں کہ اس مالک کائنات نے سانو اے ویکھنا نصیب فرمایا اور پھر صحت تندرستی عطا فرما کے روزہ رکھن دی توفیق عطا فرمائی۔ حضرات دنیا کے اندر حضرت آدم علیہ السلام تو لے کے آخری پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے آن تک انبیاء آئے۔ اللہ انبیاء نو شریعتاں عطا فرماندے رہے اور توجہ اس بات دیئے کہ جدو بھی کوئی نیا نبی آندا پہلی شریعت تو دوسری شریعت اندر کوئی نہ کوئی تبدیلیاں اور مختلف ہویا کر دے۔ جس طرح کہ حضرت یوسف علیہ السلام اور حضرت یعقوب علیہ السلام انہاں دے دور اندر انہاں دی شریعت دے اندر ادباً احتراماً سجدہ کرنا جائز سی، قرآن دے اندر بھی آیا ہے، لیکن آج شریعت محمدی اندر ادباً سجدہ کرنا بھی جائز نہیں، جھکنا بھی جائز نہیں۔ جس طرح پہلی امتاں تے دو نمازاں سن اور شریعت محمدیہ تے اللہ نے 5 فرض کیتیاں، پہلے دے قانون اور سن اور اس امت دے قانون اور، یعنی کہ شریعت دے اندر تبدیلیاں آندیاں رہیاں، باتاں بدل دیاں رہیاں، قانون بدل دے رہے۔ 2 چیزاں ایسی ہیں، آدم علیہ السلام تو لے کے آپ علیہ السلام تک نہ انہاں نو بدلیا گیا نہ مقام گھٹ کیتا گیا۔ رب العالمین نے جو قانون بنا دیتا ہے ہمیشہ واسطے، ایک ایوے کہ اللہ تو علاوہ کسی ہور دی عبادت کرنی نہیں کرنی،
اور دوسرا قانون اے وے کہ وہ بالوالدین احسانا، ہمیشہ اپنے ماں باپ دا ادب تے احترام کر دیا رہنا۔ وہ نبی ہوئے انہیں بھی ماں باپ دا احترام کرنا ہے، اور کوئی بھی ہوئے جیڑا بھی نبی آیا انہاں اپنی بیٹے دی اپنی اولاد دی تربیت کیتی، اور اولاد نے اپنے ماں باپ دی فرما برداری کیتی، تے جتھے ماں باپ دا نافرمان ہوئے گا وہ چاہے نبی نوح دا بیٹا ہی کیوں نہ ہوئے، بولو کامیاب ہو سکدا نہیں ہو سکدا۔ آئیے قرآن اندر رب العالمین نے اعلان فرمایا ہے، میں انشاءاللہ الرحمن میرے ذمہ چند دوستاں نے بڑی محبت کا اظہار کیتا ہے، انہوں نے کہا جی تساں سانو عظمت والدین دے حوالے نال گفتگو سنانی ہے۔ میں کوشش کرانگا کہ میں انشاءاللہ اپنے مختصر وقت اندر بہت زیادہ احادیث اور قرآن دی آیات تساں احباب دے سامنے پیش کریے۔ دعا کرو مل کے اللہ میرے سمیت جنہ دے ماپے زندہ نے، اللہ اونا دی قدر کرنے دی توفیق عطا فرما، اور ماں باپ نو صحت والی ایمان والی لمبی عمر عطا فرما۔ آئیے غور فرمانا، رب العالمین نے فیصلہ کیتا ہے، اللہ ذوالجلال فرماندے نے اے میرے پاک محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا۔ ترجمہ نوٹ کر لو، ترجمہ اللہ ذوالجلال فرماندے نے وَقَضَى رَبُّكَ، اللہ نے تیرے رب نے اے فیصلے کر دیتے ہیں، رب نے اے فیصلہ کر دیتا ہے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ، کہ اللہ تو علاوہ کسے اور دیاں عبادتہ نہیں کرنیاں، مشکل کشا حاجت روا غوث اعظم تے دستگیر اگر ذات ہے تے ایکو عرشاں والے رب دی ذات ہے۔ اور دوسرا اللہ نے تے فیصلہ فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنے ماں باپ دے نال اچھا سلوک کریا کر، اپنے ماں باپ دے نال اس نے سلوک نہ رہا کر، ماں باپ نال محبتاں کریا کر، ماں باپ نال پیار پریاں نظراں نال ویکھیا کر، اپنے ماں باپ نال خوش طبی محبت دے نال بات کریا کر، مٹھڑی زبان اندر اپنے ماں باپ دے نال گفتگو کریا کر۔ فرمایا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا كريما۔ اللہ ذوالجلال
فرماندے نے اگر تہاڈی زندگی دے اندر ماں یا باپ بڈھے ہو گئے ہون اور اے نعمت تہاڈی زندگی دے اندر تانوں مل جائے یا ماں پہ دونوں ہی موجود ہون تے انہاں دیاں خدمتاں کر لے اپنے بڈھے ماں پہ نال پیار تے محبت کریا کر اے بہت بڑی نعمت ہے کئی بد نصیب ایسے بھی نے جنہاں نو ماں پہ جان تو بعد اس نعمت دی قدر ہوندی ہے پھر قدر ہویا کی فائدہ دنیا دے اندر اپنے ماں باپ دا احترام کر لو دنیا دے اندر اپنے ماں باپ دیاں خدمتاں کر لو اور اللہ فرماندے نے جدو اے ماں پہ بڈھے ہو جان جدو ماں پہ بڑھاپے دے اندر چلے جان اور بڑھاپے دے اندر یارو طبیعت سخت ہو جایا کر دیے کسی وقت بڑھاپے دے اندر طبیعت دے اندر بڑی کراہٹ تے جلدی آ جاندی ہے بابا جی آندے نے جلدی جلدی کام ہونا چاہیے بزرگ آندے نے جلدی جلدی کام ہو جائے کوئی نہ کوئی تبدیلی آ جاندی ہے طبیعت دے اندر میرے آقا فرماندے نے اللہ ذوالجلال دا فیصلہ اے وے اگر بڑھاپے دے اندر ماں باپ تینو غصے ہو لین بڑھاپے دے اندر تینو چڑک بھی دین بڑھاپے دے اندر تینو غصے ہو لین فلا تقل لہما اف ولا تنہرہما تے اگو اپنے ماں پہ نو اف تک بھی نہ کیا کر اپنے متھے تے وٹ نہ لے کے آیا کر کہ آپ بڈھا بابا ہن ساڈے مگر ہی چڑھ گئے ہے معاذ اللہ یار اس طرح دی گفتگو نہ کریا کر ہن ساڈے مگروں ہی نہیں لیندا ہن ساڈے کولوں ہی نہیں برا ہوندا ہن تیرا دماغ ہل گیا معاذ اللہ اور بڈھے ماپے نو گلاں نہ کریا کر بلکہ یار عام سیانے آندے نے نا بڈھے تے بچے اکو جہا ہی ہو جایا کر دینے کسی وقت بڑھاپے دے اندر آ کے انسان ایسی گفتگو کر دینا ہے کہ سنن والے نو اولاد نو چنگی نہیں لگ دی یار چنگی نہیں لگ دی پھر بھی برداشت کر اور یار بچپن دے اندر تینوں بھی تے برداشت کر دی آئے نے نا آ چھوٹا جہا جدو بچہ ہوندا ہے حالا اونوں چلن دی بھی جاچ نہیں ہے ماپے نو ٹرنا سکھا دیندے نے اور چھوٹا جہا بچہ حالا بولن دیا بھی پتہ نہیں ماپے ایدیاں بولیاں بھی اینو سکھا دیندے نے آ چھوٹا جہا بچہ شرارتاں کری جاندا ہے غلطیاں کری جاندا ہے ماپے ویندے نے تے اینو وے کے برداشت کر دے رہندے نے نقصان بھی کئی کر دیندے نے بچپن اندر نا لیکن ماپے نے کدی اپنے متھے تے وٹ نہیں جے پایا ہمیشہ اپنی اولاد دا احترام کیتا ہے محبت کیتی تے پیار کیتا ہے ماپے دے نال یار ایسے طرح ہی آج وقت تیرے تے آیا ہے آج تینو اللہ نے بڑا صحت مند بنا دیتا ہے آج اللہ نے تینو دنا بنا دیتا ہے آج اللہ نے تینو عقل و فہم عطا فرما دیتا ہے تے سونیا بڈھے ماپے نو اگو چڑکیا نہ کر بلکہ اپنے رب دے کولو ان واسطے دعاواں کریا کر واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا اپنے ماں باپ دے نال پیار کر رب کو دعا کر کہ اللہ جویں اے ساڈے نال بچپن دے اندر محبتاں کر دے رہے نے اج تو انہاں نال محبتاں کر جویں بچپن دے اندر ساڈیاں غلطیاں ویکھ کے اے رحم کر دے رہے نے ساڈیاں شرارتاں ویکھ کے اے رحم کر دے رہے محبت کر دے رہے نے اللہ اج تو وی انہاں تے محبتاں
کر، تو بھی انہاں تے رحمتاں فرما۔ اور ایویں تے نہیں نہ میرے رب نے اعلان فرما دیتا، آئیے غور فرمانا، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے ایک آن والا میرے آقا دے کول تشریف لے آیا، فرمایا وَعَنْ أَبِي أُمَامَةَ قَالَ رَجُلٌ يَا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما حق الوالدین علی ولدہما قال ہما جنتک ونارک۔ آگے نبی علیہ السلام کو سوال کر دے، آندہ اللہ دے نبی جی ما حق الوالدین علی ولدہما، میرے ماں باپ دا میرے تے کی حق ہے، میرے ماں باپ میرے واسطے کی اہمیت رکھ دینے، کی مقام ہے میرے ماں باپ دا میرے تے اللہ ذوالجلال والاکرام نے جدو میرے آقا علیہ السلام نے اس بات دا جواب دیتا، لوگوں سمندر نو کوزے اندر جمع فرما دیتا، میرے آقا فرماندے نے قال ہما جنتک ونارک، تیرے ماں باپ تیرے واسطے جنت بھی نے، تیرے واسطے جہنم بھی نے۔ کی معنی؟ جنت بھی نے جہنم بھی نے۔ معنی کیے یارو گل اے سمجھانا چاہنا، اگر ماں باپ دی خدمت کر لے، ماں باپ نو راضی کر لویں گا، اے تیرے جنت جان دا سبب بن جان گے۔ اگر ناراض کر لیں گا تے یاد رکھی ماپے دی نافرمانی دی وجہ تو اللہ تینو جہنم اندر سٹ دیں گے۔ ہائے میں قربان جاواں، اب ویکھو میرے پاک پیغمبر علیہ السلام دے ایک اور فرمان سن لو، میرے آقا فرماندے نے جدہ دنیا تے باپ ناراض ہے، دنیا تے باپ ناراض ہے، عرشاں تے رب رحمان ناراض ہے۔ دنیا اندر جنہیں اپنے باپ دا دل دکھایا، باپ دا نافرمان ہو گیا، دنیا تے باپ ناراض ہے، عرشاں تے رب رحمان ناراض ہے۔ تو انہوں پتہ ہے جنت دا ایک دروازہ جدا نام ہے باب الوالدی، والد دے نام تو ایک جنت دا رب نے دروازہ بنا دیتا ہے کہ جیڑا ماں پے دا تابعدار ہوئے گا، ماں باپ دا فرما بردار ہوئے گا، انہوں اس دروازے تو فرشتے آواز مارن گے سلام علیکم، آ جاؤ سلامتی نال ادھر گزر جاؤ۔ مینو وہاں ماں باپ دا کوئی نافرمان ہوئے تو او کامیاب گیا ہوئے۔ دنیا دے اندر کوئی ایک مثال وہا دے کہ ماں باپ دا نافرمان بڑا کامیاب ہے، لیکن میں تینوں سینکڑوں ایسیاں مثالہ دے سکنا۔ ماں باپ دی فرما برداری کرنے والے اللہ نے انہاں نو بڑے بڑے اعلیٰ مقام عطا فرمائے نے، اور صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین میرے پاک پیغمبر علیہ السلام دے کولو جا کے پوچھیا کر دے، اللہ دے نبی جی ساڑھے ماں باپ دا ساڑھے تے کی حق ہے۔ اور ایک دن ایک صحابی رسول تشریف لے گئے، فرماندے نے اللہ دے نبی جی میں پوچھنا اے چاہنا وہاں کہ میرے تے زیادہ حق کی دائے؟ میرے آقا فرماندے نے تیرے تے حق ماں دائے، جا ماں دیاں خدمتاں کر۔ اور دوسری مرتبہ پھیران دے نے میرے تے حق کی دائے، فرمایا جا جا کے ماں دیاں خدمتاں کر، ماں دا تیرے تے بڑا حق ہے۔ اور تیسری مرتبہ پھر پوچھیا میں کدہ میرے حق کی دعوے، فرمایا جا ماں دیا خدمتہ کر۔ تین مرتبہ ماں دا کیا، چوتھی مرتبہ پھر کیا، فرمایا میرے تے کدہ حق ہے؟ میرے آقا فرماندے نے جا اپنے باپ دیا خدمتہ کر۔ یار ماں باپ دیا خدمتہ دے اندر ہی کامیابیاں نے، ماں باپ دے کہنے
نے منن اندر ہی کامیابیاں تے کامرانیاں جے آ ویکھو نا ایک دن میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو دکھایا گیا کہ آپ جنت دی سیر پہ کر دینے جنت دی سیر کردیاں اچانک ایک گھر دے اندروں قرآن پڑھن دی آواز آ رہی ہے قرآن پڑھن دیاں آوازاں کنے پہ گئیاں نے تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے جبریل ایک کون ہے جڑا قرآن پہ پڑھدا ہے تے میرے آقا علیہ السلام نو بتایا گیا اے تواڈا صحابی حارثہ بن نعمان رضی اللہ تعالی عنہ جڑا قرآن دیاں تلاوتاں پہ پڑھدا ہے تے میرے آقا اگلے دن صحابہ دے اندر تشریف فرمانے آقا فرماندے نے اے میرے صحابہ میں رات جنت نو ویکھیا خواب دے اندر میں جنت دی سیر پہ کرنا وا تے میں جنت دی سیر کردیاں میں قرآن دی آواز سنی ہے کہ کوئی بندہ قرآن پہ پڑھدا ہے تے اے اللہ دے نبی جی او خوش نصیب کون ہے میرے آقا فرماندے نے میں جدے قرآن پڑھن دی آواز سنی ہے نا او حارثہ بن نعمان رضی اللہ تعالی عنہ نے آقا فرماندے نے صحابہ یار انہوں مقام کیوں نہ ملے انہوں مقام تے ملنا سی کیونکہ او اپنے ماں باپ دا بڑا تابعدار ہے ماں باپ دی تابعداری دی وجہ تو قرآن دنیا اندر پڑھن دے نے اللہ آواز جنت اندر سنا رہے ہیں یہ کوئی معمولی ہستیاں نے ماں باپ کوئی معمولی ہستیاں نے ہائے فرمایا حضرت حارثہ بن نعمان اس واسطے اللہ نے اینا مقام دے دیتا ہے کہ اے دنیا اندر اپنے ماں باپ دا بڑے ہی تابعدار ہے اے ماں باپ دی فرما برداری تابعداری آسمان تے رب نو بھی بڑی پسند جے بڑی پسند جے اور سنو آج تک تسی سن دے رہے ہو کہ ماں کو دعا کراؤ اللہ رد نہیں کردا کیوں جی سن دے ہو نا اور اے دے اندر کوئی شک بھی ماں ایک باری ہاتھ چک لوے تے رب رحمتاں کر دیندا ہے راضی ہو جاندا ہے تے میرے آقا فرماندے نے جڑا باپ کو دعا کر دوے جدا باپ او دے سے ہاتھ اٹھا لے اللہ کدی بھی واپس نہیں جے موڑدا اوے باپ کسے واسطے اپنی اولاد اندر ہاتھ اٹھا لے کہ اللہ میری اولاد نو نیک بنا دے میری اولاد نو عزتاں دے میری اولاد نو مقام دے میرے آقا فرماندے نے اللہ اس باپ دی بات نو کدی رد نہیں جے کردا تے آئیے غور فرمانا ماں باپ دا مقام ایک دن میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول ایک آن والا آیا آکر کردہ محبوب پہ آ رہے ہو اب ویکھو نا میرے باپ نے میرے پیسے خرچ کر لینے میرے باپ نے میرے پیسے لا لینے شکایت لے کے حاضر ہویا تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے جس دی شکایت لگی سی انہوں بلا لے آوے آقا فرماندے نے انہوں بلا کے لے آیا جائے بلا کے لے آیا گیا یارو گل بڑی سوچن والی تے گل بڑی غور نہ سنن والی جے باپ دی شکایت لا کے انہوں والا بیٹھا ہے تے عدالت آمنہ دلان علیہ الصلوۃ والسلام دیئے تے ایدر آ جاندے نے میرے آقا نے دے باپ نو طلب فرما لے ہے باپ نے جدو سنیا کہ میرے پتر نے میرے پیسے خرچ کرن دی وجہ تو میرے شکایت آمنہ دلال دے سامنے لگا دیتی ہے میرے پتر میری ہی شکایتہ لگان چلا گیا ہے یارو اس صحابی رسول دے دل اندر اتنا رون آیا اینا روئے نے نالے آنسو بہارے نے نالے نبی علیہ السلام تو والسلام
امام دے کول آ رہے نے تے آ کر کردے نے محبوب پیارے ہو یار تانوں پتہ ہے باپ کنا دکھی ہو جاندا ہے جدوں بیٹا کہندا ہے نا میرے پیسے نے میں کمانا تسی کون ہوندے ہو انہاں دے وچوں خرچ کرن والے تسی کون ہوندے ہو انہاں نوں چھون والے میرے پیسے نے او یارا ساری زندگی باپ تیرے واسطے کی نہیں کیتا ساری زندگی باپ تیرے واسطے محنت کرتا رہندا ہے اگر اج اللہ نے تینوں جوانی عطا فرما دیتی ہے تے اپنا کما کے اپنے ماپے دیاں خدمتاں کر میرے آقا نے بلایا او اے دا مال کھادا ہی اے دے پیسے تو خرچ کیتے نے تے اے اللہ والا نال رون لگ پیا آندا اللہ دے نبی جی ساری زندگی دیاں خواہشاں پوریاں کردا رہا ہاں ساری زندگی دیاں فرمائشاں پوریاں کردا رہا ہاں اج اگر مینوں ضرورتاں پے گئیاں نے تے اللہ دے نبی جی تانوں آ کے شکایت لگا دتی سو اللہ دے نبی جی ساری زندگیاں میں ایدیاں تابعداریاں کردا رہا ہاں میرے آقا نے اس نوجوان دے بازو نو پکڑے ہے اینڈ زوردار جھنجھوڑے ہے آقا فرماندے نے آن والے بد نصیبہ گل سن لے یاد رکھی جنہ تیرا مال ہے تیرا بھی تے تیرے مال دا بھی اے سارا حق تیرے ماں باپ نو ہے او جویں چان استعمال کرن جنہ چان استعمال کرن تو اگو اوف تک بھی نہیں کر سکدا اپنے ماں باپ نو منع نہیں کر سکدا روک نہیں سکدا یارو بڑے ہی کامیاب وہ لوگ نے جنہ اپنے گھر دے خزانے دیاں چابیاں اپنے ماں باپ نو سونپ دتیاں نے جنہ آ کے اپنے کاروبار دے خزانے دیاں چابیاں اپنے ماپے دے ہتھے توڑ دتیاں نے بڑے خوش نصیب جے میرے آقا فرماندے نے نوجواناں سن لے تیرا تے تیرے مال دا حق تیرے باپ دے وے باپ جویں چاہے استعمال کرے تو اینو اوف بھی نہیں کہہ سکدا جنہ چاہے استعمال کر لوے اینو اگو بول نہیں سکدا یارو میرے آقا نے انی عظمت بیان فرمائی ماں باپ دی رب نے بھی اینا مقام اینا ماں باپ نو عطا فرمایا ہے اور آئیے غور فرمانا ماں باپ دیاں عظمتاں کنیاں عظمتاں نے ایک دن میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے حضرت امیر المؤمنین حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ میرے آقا فرماندے نے اے میرے پیارے عمر اے میرے پیارے عمر کنان قبیلے دا ایک آئے گا کرن قبیلے دا ایک بندہ اویس کرنی نامہ بندہ اے میرے پیارے عمر جتھے بھی تینوں مل جائے او دے کولو اپنے حق دے اندر دعاواں کروائی یارو کہن والے آمینہ دے لال نے تے کہہ نورے نے جڑے آج بھی جنت دے اندر آرام فرما رہے نے کہہ نورے نے جڑے 22.5 لاکھ مربع میل دے مالک اللہ نے حکمران بنا دیتا ہے کہہ نورے نے جنہاں نو اللہ دے نبی نے اپنی زبان تو کئی مرتبہ جنت دیاں خوشخبریاں دیتیاں نے اشرا مبشرہ صحابیاں دے اندر خلیفہ راشدین صحابیاں دے اندر دوسرا نمبر جناب عمر فاروق رضی اللہ تعالی عنہ دا آقا فرماندے نے اے میرے پیارے عمر یار جدو بھی اس اویس نو ملے گا او دے کولو اپنے واسطے دعا کروائیں تے اے امیر المؤمنین ایدیاں تلاش کرنی شروع کر دیتی ہے یارو کرن قبیلے دا بندہ ہے انہیں نہ تلاش شروع کر دیتی ہے انہیں تلاش کر دیا نبی علیہ السلام دا دور بھی گزر گیا اگو جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دا بھی دور گزر گیا میں قربان جاواں امیر المؤمنین تلاش کر دینے اپنے دور کے اندر آگے نے امیر المؤمنین دا اپنے دور خلافت آگے آئے ہم دعا کر دینے اللہ حج دا موقع آگے آئے حج دے موقع تے لوگ بڑی بڑی دوروں آندے نے اللہ بڑے بڑے علاقیاں جو حج دے اندر شامل ہون واسطے آندے نے اللہ میری دعا ہے کہ ویس کرنی بھی اتھے آ جائے اللہ دے نال میریاں ملاقاتاں کروا دے کیونکہ میرے رسول علیہ السلام نے
فرمایا جتے اویس ملے گا وہ دے کولو دعاواں کروائے میں قربان جاواں حضرت امیر المؤمنین حج واسطے چلے گئے نے امیر المؤمنین نے اوتھے اعلان کیتا فرمایا کرن قبیلے دے اندروں اگر کوئی اویس آیا تے میرے نال ملاقات کرے میں انہوں ملنا چاہنا وا یارو پتہ لگیا کہ اے امیر المؤمنین اویس کرنی ایک فلاں خیمے دے اندر موجود ہے فلاں خیمے دے اندر اس وقت موجود ہے امیر المؤمنین 22.5 لاکھ مربع میل دا حکمران ہے امیر المؤمنین نے اے نہیں آکھیا جاؤ سپاہیو جا کے اویس نو لے کے آؤ تڑپ آپ سینا طلب آپ سینا تڑپ ایسی اللہ دے نبی نے آکھیا اویس جتھے ملے او دے کولو دعا کروانی ہے ہن طلب سی امیر المؤمنین ہن انہاں دا دل سے ملندا امیر المؤمنین آپ چلے جاندے نے جا کردے نے ویندے نے ایک بندہ اوتھے کام پیا کردا کپڑے دھوندا پیا تے اینڈ چلے گئے جا کے آندے نے تواڈے اندروں اویس کون ہے تے اے بول کے آندہ میرا نام اویس ہے یارو اللہ نے مقام بڑے دیتے نے بڑیاں بڑیاں عظمتاں دتیاں نے لیکن انہاں دیاں عاجزی دی وجہ تو انہاں دی سادگی دی وجہ تو آکڑ والا کدی کامیاب نہیں جے ہویا غرور تکبر والا کدی اچھا نہیں جے ہویا ہمیشہ اچھا وہی ہوندا ہے جدے دل دے اندر اللہ دا ڈر تے خوف ہوئے اللہ اویس کرنی بڑا مقام پان والا اپنے ہتھی کپڑے دھوندا ہے اپنے ہتھی کھانے پکاندا ہے اپنے ہتھی سارے کام کردا ہے واہ امیر المومنین چلے جاندے نے فرماندے نے تواڈے اندر اویس کون ہے فرماندے نے میں ہاں بولو کی کہنا چاہندے ہو فرماندے نے میں عمر بن خطاب اے اویس نے جو سنیا ہوئے گا کہ امیر المومنین آپ چل کے آئے نے یارو انہاں دی خوشی دی انتہا ہوئے گی حضرت اویس فرماندے نے جی امیر المومنین حکم ہوئے فرماندے نے اویس میرے واسطے یہاں دعا کرنا میرے واسطے دعا کرنا میں تیرے کولو دعا کروان واسطے آیا ہوا تے فرماندے نے جی جی کی دعا کروانا چاہندے ہو فرمایا لیکن تسی تے امیر المومنین ہو بڑیاں اچھیاں شانہ والے ہو بڑے اچھے مقام والے ہو تے آج میرے کولو دعاواں پہ کرواندے ہو تے امیر المومنین فرماندے نے اویس میں نہیں آکھیا مینوں اللہ دے نبی نے آکھیا سی اویس جتھے ملے دے کولو دعا کروائیں اویس فرماندے نے امیر المومنین میں بڑی کوشش کردا رہا ہاں اللہ دے نبی نال ملاقات کرن دی کوشش کردا رہا ہاں لیکن میں آمنہ دے لال نہیں ویکھ سکیا اللہ دے نبی نال ملاقات نہیں ہو سکیاں جدوں بھی میں آؤنا سا جدوں بھی میں اپنا بسترا بننا سا جدوں بھی میں اپنا بوری بسترا تیار کر لینا سا اللہ دے نبی نو ملن واسطے میری ماں دی سی وے میرے پیارے اویس مینوں کلیاں نہ چھڑ کے جائیں اج ماں نو گالیاں دین والے ہو باپ نو گالیاں دین والے ہو ماں باپ دے سامنے سینہ تان کے کھلون والے ہو اب کو مقام رب کیویں عطا فرماندے نے ماں دی سی وے اویس مینوں کلیاں نہ چھڑ کے جاویں اویس میرے دھیان رکھی پترا میں وڈیری تیری ماں ہاں فرماندے نے میں ماں دیاں خدمتاں دے اندر ہی سارا وقت گزار دیتا ہے تے میرے آقا فرماندے سن کہ اے میرے پیارے عمر تو اویس جتھے ملے انہیں اے دے کولو دعا کروائیں اللہ اویسی کوئی دعا رد نہیں کر دے او دی وجہ اے وے کہ اویس اپنی ماں دا بڑے تابعدار ہے انہیں کدی ماں نو نہ نہیں کیتی ماں دے اگے اچھی گل نہیں کیتی ماں نہ کدی انہیں گل بھی نہیں کیتی پیار تے محبت نہ رہن والا اویس کو لو دعا کروائیں حضرت اویس کرنی رحمت اللہ علیہ رو لگ پینے اکھاں چو آنسو نے فرماندے نے اے امیر المومنین حکم کرو کی دعا
چاہتے ہو یار اج تینوں مینوں پتا چل جائے فلاں جگہ تو دعا کروائیے اللہ کدی رد نہیں کر دے میں تو تے دنیا دے مال دے پیچھے دوڑا لگا دئیے اسی آئیے سانو دنیا دا مال مل جائے لیکن میں قربان جاواں امیر المومنین نے پکے جنتی آج بھی جنت اندر آرام فرما رہے ہیں امیر المومنین شراب وشرا صحابی امیر المومنین جنہوں اللہ دے نبی نے جنتی آکھے ہیں آندے نے ویس اللہ کو دعا کر کے رب مینوں معاف فرما دے اویس اپنے رب کو دعا کر اللہ مینوں معاف کر دے یارو اویس نو مقام ملے ہے قبولیت دی دعا دا معجزہ ملے ہے کرامت ملی ہے تو اس واسطے ملی ہے کہ اویس اپنی ماں دا بڑا ہی تابعدار ہے ماں دا بڑا فرما بردار ہے ماں باپ دی گل منن والا ماں باپ دا کہنا منن والا اج ویکھو کئی ایسے بد نصیب لوگ نے جنہ اپنی جائیداد دے پیچھے اپنے ماں پے نو پریشان کر دے رہندے نے بلکہ رب ذوالجلال دی قسم میں ایک ایسا بھی بندہ ویکھیا ہے اللہ نے دنیا دا مال بڑا دیتا ہے دنیا دی بڑی عیش و آرام ہے باپ بڑھا ہو گیا ہے باپ اپنے آپ کھانا بھی نہیں جے کھا سکدا نالے باپ نو کھانا کھلا رہے ہے نالے او دے الفاظ ظالم دے اے نے مگرو ہی نہیں لیندا بڑھا ہو گیا ہے ہن لگدا ہے تیرا دماغ ہل گیا ماشاءاللہ ہن لگدا ہے تو ساڈے قریب رہن والا ہی نہیں رہا اینج اپنے باپ نو برا بلا کہندا ہے اللہ دے ولیو او بڑھا باپ جدے بارے آندا ہے دماغ ہل گیا ہے پترا سے پھر بھی دعا کر دے اللہ تیرا بھلا کرے اللہ تیرے دے رحمت کرے اللہ تینوں اور زیادہ دوے یارو میں اپنے کنی سنیا تے اے بندہ تواڈے شہر دی بڑی وڈی حیثیت ہے بڑی وڈی حیثیت رکھن والا میں نام نہیں لینا چاہتا لیکن افسوس ہویا سن کے کہ ظالمہ اپنے باپ دے بارے اے الفاظ پیا بولنا تینوں پتہ ہی نہیں اور تیرا بڑھا ماں پہ تیرے کرے بیٹھے ہیں تینوں پتہ ہی نہیں انہاں دی وجہ تو رب کنیاں رحمتاں پیا کردا ہے تینوں کی علم کہ اللہ کنا مقام عطا فرما رہے نے اسی آنے ابا جی تسی بڈھے ہو گئے ہو تانوں نہیں پتا سانوں پتا ہے آپ بڑی تیزی زمانہ دور گزردا پیا ہے ایمان نہ دسو اساں اے دور ویکھیا ہے ماپے نے پچھلا بھی ویکھیا ہے تے اے بھی ویکھیا ہے کیوں جی پچھلا بھی ویکھیا تے اے بھی ویکھیا ہے تے پتہ نہیں کیڑیاں بہادریاں یاد رکھیا جے جیڑا ماں باپ دا نافرمان ہے دنیا اندر ذلیل ہو کے رہ جاندا جی بلکہ ماں پے دا نافرمان جنہ مرضی وڈا نمازی ہوئے کامیاب نہیں جے ہو سکدا تو پہلے نبی تو لے کے آخر تک اللہ نے ایک قانون نہیں بدلیا سارے واسطے حکم ہے سی وبالوالدین احسانا ماں باپ نے اچھا سلوک کر آج چند دن پہلے تو سارے ویکھیا سوشل میڈیا تے ایک بدبخت بندہ اپنی جائیداد لین واسطے اپنے باپ دے منہ تے جتیاں پہ ماردا استغفر اللہ اس ظالم نو پتہ ہی نہیں سالما تیرا باپ کی ہستی ہے تے باپ تھانے اندر رو کے کہندا ہے اندر میں ساری زندگی انہاں پیچھے پردیس کٹے ہے ساری زندگی سعودی اندر انہاں واسطے کام کردا رہا واں اج ویکھو مینوں آسلا پیا دیندا ہے اینو میرے لو وڈ دے ہو ظالمہ ایک باپ ایک گل کہہ دوے کہ میں اے دے تو راضی نہیں ہاں یارو سوچو دے صحیح نہ او دے نہ وڈا بد نصیبی والا کوئی ہوئے گا باپ دنیا تے ناراض ہے عرشاں تے رب ناراض ہے باپ نو ناراض کر کے جنیاں مردی عبادت کر یارو قابل قبول نہیں ہو میں ایک ایسا بھی بد نصیب ویکھیا ہے ایسا بھی بد نصیب ویکھیا ہے
جنہیں اپنے باپ نو گرے باندھ دے اندروں پھڑے ہے، محلے اندر کھڑے نے، باپ نو گرے باندھ تو پکڑ کے انج اپنے وال گسیٹ رہا ہے، تے باپ گو ہاتھ بھی نہیں اٹھا رہا، بلکہ باپ نو پھر بھی دعاویں دیندا ہے۔ اور میں ویکھیا جب تک انہیں باپ کو معافی نہیں منگی، دنیا اندر ہمیشہ ذلیل ہوندی ہی ویکھیا ہے۔ یقین کرو کاروبار کردیا میں انہوں ویکھیا ہے، کاروبار دے اندر 2-3 کاروبار انہیں شروع کیتے، اللہ نے گھاٹے ہی گھاٹے کیتے، آخرکار او دا رشتہ دار میرے کول آیا، کہنے لگا حضرت جی آؤ دوویں جا کے یہ باپ نو منائیے، انہوں کہ یہ معاف کر دے سوں، یہ دنیا تے ذلیل ہون دیا، اولاد تے تیری ہے کہ قیامت والے دن بھی نہ ذلیل ہو جائے۔ تے رب کعبہ دی قسم اٹھا کے نہ جدو جا کے وہ باپ نو آکھیا نا، انہاں بڑا ہوکا بھریا، انہاں کہا صاحب اللہ دی رضا واسطے میں نے معاف کیتا، اللہ دی رضا واسطے معاف کیتا۔ پوت کا پوت ہو جاندے نے، ماپے کا ماپے ہوندے نہیں، ماں باپ اولاد نو ویکھ کے خوش ہو جاندے نے، بلکہ ماں باپ تے سارا دن تھکاوٹ اندر رہن، رات نو آ کے اولاد جلو سینے نہ لگ دی، اللہ ساریاں تھکاوٹیں لا دیندا ہے۔ ماں باپ تے اولاد نال پیار بے شمار کرنے والے۔ اگر کسی نے زندگی اندر ماں باپ نو دکھ دیتا ہے تو اللہ دا واسطہ جا کے دنیا اندر ہی معافی مانگو، تے اپنے ماں باپ دے کولوں دعاواں کروایا کرو، انہاں دیا دعاواں رب موڑدا۔ دنیا اندر تیرے میرے واسطے سب تو وڈی اولیاء کرام نے تو ماں باپ نے، اہی دوڑنے دوجیاں پیچھے، لوگاں پیچھے، پوچھو انہاں لوکاں نو جنہ دے ماپے دنیا تو چلے گئے نے، بلکہ ایک ایسا نوجوان بھی دنیا اندر موجود ہے، میں کہا نا سینکڑوں مثالہ دے سکنا، ایسا نوجوان موجود ہے جنہیں اپنی زندگی دے اندر ماں دی گل نہیں سی مننی، ماں آخری وقت تک او دے ترلے لیندے رہیے، وے میرے پترا سدھے پاسے آ جا، ماں کئی بار مینوں بھی کہندی رہی، لیکن وہ بد نصیب نہ منیا، ماں دنیا تو ٹر گئی، آندا فجی اج مینوں ماں بڑی یاد آؤندی ہے، اج ماں بڑی یاد آ رہی ہے، یار کی فائدہ پھر یاد کرن دا جدو ماپے چلے جان۔ اج جڑے اس مجبے دے اندر بڑھاپے اندر بھی بیٹھے نے، ذرا انہاں دے بھی دل چیر کے ویکھ لے، اج وہ بھی اپنے ماپے نو یاد پہ کر دینی، اج وہ بھی اپنے ماں باپ دیاں یاداں دے اندر کھبے نہیں۔ ماں باپ ایک ایسا اللہ نے میوہ بنا دیتا ہے کہ اللہ نے ایسا اے میوہ بنایا ہے کہ انہاں دے ویکھیاں اللہ بڑا سکون عطا فرما دیندا ہے۔ یارو آؤ قرآن دا ایک اور مقام اسمال فرما لو، اللہ ذوالجلال فرماندے نے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا حَمَلَتْهُ أُمُّهُ كُرْهًا وَوَضَعَتْهُ كُرْهًا وَحَمْلُهُ وَفِصَالُهُ 30 شهرا حتى إذا بلغ أشده وبلغ 40 سنة قال رب أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأصلح لي في ذريتي إني تبت إليك وإني من المسلمين۔
اللہ ذوالجلال فرماندے نے میں اے وصیت کرنا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ احسانا، میں رب دی وصیت اے وے کہ اپنے والدین دے نال حسن سلوک کریا کرو، والدین دے نال پیار تے محبت کریا کرو، والدین دے نال محبتاں دے نال پیش آیا کرو۔ قرآن دا ایک اور مقام سن لو، اے ماں دیو نافرمانی کرن والے ہو، ماں نو گالیاں دین والے ہو، ماپے نو برا بولن والے ہو، ویکھو رب کی کہہ رہے نے، اللہ دے نے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حَمَلَتْهُ أُمُّهُ وَهْنًا عَلَى وَهْنٍ وَفِصَالُهُ فِي عَامَيْنِ أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ۔ اللہ دے نے اے لوگو سن لو، اپنے ماں باپ دا احترام کرنا ہے۔ اللہ دے نے میں وصیت کرنا احترام کر او دا حملتہ امہ کرہا ووضعتہ کرہا، او دی احترام کر جن نے بڑی تکلیف دے اندر تینوں اپنے رحم دے اندر اٹھا کے رکھے آئے، جن نے تیرے واسطے تکلیفاں بھی برداشت کیتیاں نے، اج برداشت کر انہوں، اج او دے نال پیار کر جن نے تینوں 9 مہینے اپنے پیٹ دے اندر اٹھا کے رکھے ہے۔ اللہ دے نے ان شکر لی، میرا بھی شکریہ ادا کر، والی والدیہ، اپنے ماں باپ دا بھی شکریہ ادا کر۔ اللہ دے نے اگر شکر ادا نہ کرے گا تے یاد رکھی وَإِلَيَّ الْمَصِيرُ، اگر غرور آ جائے گئی، تکبر آ جائے گئی، ماں باپ کا نافرمان ہو گیا، یاد رکھیں اِلَيَّ الْمَصِيرُ، لوٹ کے تے میرے کول ہی آؤنے، یار پلٹ کے تے میرے کول ہی آؤنے نا، پھر سامنے تے میرے ہی پیش ہونے نا، پھر میری عدالت ہوئے گی تے ماں باپ دا نافرمان جڑا او دی عدالتاں ہون گیاں۔ یارو ماں باپ دا نافرمان اللہ نے او دے تے لعنت کیتی ہے، فرشتیاں نے بھی او دے تے لعنت کیتی ہے، اللہ دے نبی نے بھی او دے تے لعنت کیتی ہے، بلکہ ایسے بد نصیب تے انہاں ساریاں لوگاں دی بھی لعنت ہے، انہاں ساریاں دیاں لعنتاں نے تے بے شمار لعنتاں نے۔ اور یار او ماپے اللہ دی قسم اٹھا کے کہنا تینوں ٹھنڈ لگ دی ہوئے، ماپے اپنا بسترا تینوں دے دیں گے، تینوں بچپن دے اندر، بلکہ تساں آپ ہی ویکھے ہے چھوٹا جہا بچہ بسترے تے پیشاب کر دوے، ماں انہوں اٹھا کے دوسرے پاسے کر دیندی ہے، آپ اس گلی جگہ تے ہو جاندی ہے، انہوں خشک جگہ تے لٹا دیندی ہے۔ اگر پھر بچہ پیشاب کر دوے، ماں انہوں اٹھا کے اپنے سینے نہ لگا لیندی ہے، ماں دی ہے کتے میرے پتر نو، کتے میری اولاد نو ٹھانڈی نہ لگ جائے، کتے اینو نمونیا نہ ہو جائے، کتے اینو کوئی پریشانی نہ آ جائے، میرے لال دی نیند خراب نہ ہو جائے۔ یارو اے اونا کولو پوچھ کے ویکھو جنہ دے ماپے دنیا تو چلے جاندے نے، جنہ یتیمی دیاں زندگیاں گزاریاں، ورنہ ماں باپ تو بہار کیڑی ہے، ماں باپ کیسی بہار ہے، آندے نے سردیوں گرمیوں کرے حفاظت، سردیوں گرمیوں کرے حفاظت، بہت پیار زیادہ لوڑیاں دین دی تھوڑا سوندی، لوڑیاں دین دی تھوڑا سوندی، او خدمت وچ اماداں، او تو روویں او دوڑی آویں، او تو روویں او دوڑی آویں،
او جند کرے قربانی دودھ پلاوے لاڈ لڈاوے دودھ پلاوے لاڈ لڈاوے او دور کرے پریشانی 2 سالاں تک دودھ پلایا 2 برساں تک دودھ پلایا او کنا کرم کمایا دنیا دے جنہ دودھ پی سکنا پی لے اللہ دی قسمیں او طاقت نہیں ہو جیڑی طاقت تے دنائی تے سمجھداری اللہ تینوں تیری ماں دے دودھ اندروں عطا فرما دیندا ہے جیڑی طاقت اللہ عطا کر دیندے نے 2 برساں تک دودھ پلایا او کنا کرم کمایا ماں ورگا پیارا رشتہ نہ دنیا اندر آیا اور دکھ مصیبت جد کوئی آوے کدی اپنے دکھرے ماپے نو سنا کے تے ویکھیا کر کدی اپنے دل دی گل ماپے نو سنا کے تے ویکھیا کر دکھ مصیبت جد کوئی آوے او اپنی جان تے چلے جدر بچا ہاتھ کریندا جدر بچہ اج بڈھے ماں پیو گئے نے گلاں کرنا اب ایک تیرے بچپن دی تصویر جدر بچہ ہاتھ کریندا ادھر نوں ہی لے چلے اس واسطے اللہ نے اپنے ماں باپ دی فرما برداری کر لو اپنے ماں باپ دی تابعداری کر لو یارو مشہور واقعہ نہیں جے سنے ہاں کہ ایک ایسا نوجوان ہے غار کے اندر 3 نوجوان بنی اسرائیل دے پھنس گئے نے انہاں تیناں نے سوچیا ہن ایتھوں کیویں نکلیں گے ایک کہن لگا یارو گل اے وے میں تے تانوں کہنا اللہ کو دعا کرنے ہاں اللہ کوئی ایسا عمل جڑا تیرے ہاں قابل قبول ہوئے اللہ جڑا تیرے ہاں بڑے قابل قبول ہوئے اللہ اے میرے اللہ اس عمل دے واسطے سانو غار چوں کڈ دے مسئلہ سمجھ کے لے جایا جے نیک عمال اپنے ذاتی نیک عمال ہون انہاں دا واسطہ پانا بھی جائز ہے انہاں دا واسطہ رب نو پانا جائز ہے واسطہ عمل دا پایا کرو خدا را ایسا کوئی عمل کر لے جڑا واسطہ پا لئیے اے آندے نے کہ اللہ کو دعا کرنے ہاں انہاں تیناں اندروں ایک او خوش نصیب سی جنہیں آکھیا اللہ میں بکریاں چران واسطے باہر جانا سا اللہ میں آکے سب تو پہلے انہاں بکریاں دا دودھ اپنے باپ نو پلانا سا اللہ ایک دن میں چراندیاں لیٹ ہو گیا اللہ جدو میں گھر دے اندر پہنچے ہاں آمدیاں میرا باپ سو گیا سی آمدیاں میرا باپ آرام فرما رہا سی اللہ میں اپنے باپ نو اٹھانا پسند نہیں کیتا کیتے میرے باپ دی نیند خراب نہ ہو جائے میرے باپ دی نیند دے اندر خلل نہ آ جائے میں اپنے باپ نو اٹھانا پسند نہیں کیتا اور میری عادت اے سی میں پہلو باپ نو پلاندا پھر اپنی اولاد آل اولاد نو پلاندا اللہ دن اے میرے اللہ اس دن میں پیالہ پھڑیا دودھ والا اپنے باپ دے سرانے ساری رات گزار دیتی ہے ساری رات اپنے باپ دے سرانے گزار دیتی ہے جدو باپ اٹھے گا میں انہوں دودھ پلاواں گا پھر اپنے بچیاں نو پلاواں گا اللہ ساری رات بچے رو دے رہے نے بھوکے ہی سو گئے نے لیکن میں اپنے باپ نو اٹھانا پسند نہیں کیتا یارو مقام کیوں نہ ملن اے اللہ انہی ایسا کیوں نہ دین آندہ اللہ او اٹھے نے میں انہوں نے دودھ پلایا پھر اولاد نو پلایا اللہ اگر تینو میری اے چھوٹی جننے کی پسند ہے تے اللہ غار تو نجات دے دے اے دعا کر دے
اللہ غار تو پتھر ہٹا کے غار دے اندروں انہاں نوں باہر دا رستہ صاف کر دیندے نے۔ ماں باپ اے ہستیاں ماں باپ جے، ماں باپ دے نال تے بہاراں بہاراں نے آندے نے ماں والے لہر خوشی تھی، ماں والے لہر خوشی تھی، وہاں باغیچے پل دے یتیماں تائیں آس خدا دی۔ ماں پہ جنہ دے ٹر جانا یتیماں تائیں آس خدا دی، جویں درخت نے جنگل دے، ماں والے گودی لیٹن، ماں والے گودی لیٹن، ملے خوشی خزانہ، ماں باج یتیماں تائیں، ماں باج یتیماں تائیں، اے سارا ملک بیگانہ، گنجے کالے کھوجے تائیں، گنجے کانے کھوجے تائیں، گود اٹھائے مائیں، ماں باجو پیاری صورت، ماں باجو پیاری صورت، کسے نہ سینے لائی، فرمایا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما واخفض لہما جناح الذل من الرحمہ وقل رب ارحمہما کما ربیانی صغیرا۔ دعا کرو اللہ جنہ دے ماپے زندہ نے اللہ قدر کن دی توفیق عطا فرمائے، اور اللہ سانو ماپے نو ویخ ویخ کے اجر عظیم حاصل کرن دی توفیق عطا فرمائے، اور رب العالمین جنہ دے ماپے دنیا تو چلے گئے لے توحید پرست نے کہ اللہ انہ دے ماں باپ نو جنت اندر اعلیٰ مقام عطا فرما، اللہ جنہ دے ماپے زندہ نے قدر کرنے والا بنا دے، اور نافرمان اولادہ نو فرما بردار بنا دے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔